شہزادہ اہل حدیث، محبوب عوام، قاری القرآن قاری محمد بنیامین عابد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام قوم منكرون فراغ إلى أهله فجاء بعجل سمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام حليم۔ لوکاں یار بنائے نے جاگی اتے، کوئی سچا تے کوئی جھوٹا ہے۔ لوکاں یار بنائے نے جاگی اتے، کوئی جھوٹا تے کوئی سچا ہے۔ او دکھ سکھ وچ جڑا کم آوے، اوہ یاری دوستوں اچھا ہے۔ پر کوئی یار نہیں بندے دے نال مردا، پاویں جنہ بھی ہووے او پکا ہے۔ او قبر حشر وچ جنے کم آونا، ایکو یارو دوستو رب سچائے۔ عمومی طور تے جڑے ایام چل رہے ہیں، انہاں دے اندر اکثر علماء کرام، خطباء اعظام سیرت ابراہیم علیہ السلام تو انہوں سنا دے نے۔ تو میں بھی موقع دی مناسبت نو مد نظر رکھ دے ہویا تہاڈے سامنے جو عنوان پیش کرن لگا، وہ بھی سیرت ابراہیم علیہ السلام دا ہی ایک پہلو ہے۔ قرآن کریم اندر اللہ سبحانہ وتعالی نے 25 تو زیادہ انبیاء کرام دا تذکرہ اللہ پاک نے فرمایا ہے۔ بعض انبیاء دا صرف نام ہی آیا ہے اور بعض دا تذکرہ ہے۔ جنہ دا تذکرہ اللہ پاک نے اپنی کتاب مبین اندر کیتا ہے، وہ اللہ پاک نے ایویں ہی نہیں کیتا، کسی مقصد دے تحت کیتا ہے۔ اور جڑی سیرت ابراہیم ہے،
ਇਹਦੇ ਅੰਦਰੋਂ ਸਾਨੂੰ ਬਹੁਤ ਸਾਰੇ ਅਸਬਾਕ ਮਿਲਦੇ ਨੇ, ਸਬਕ ਮਿਲਦੇ ਨੇ। اور قرآن کریم دی جو آیات اس وقت میں تواڈے سامنے تلاوت کیتیاں نے، یہ سورہ زاریات ہے۔ اللہ سبحانہ و تعالی نے ان آیات اندر سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی پاس آن والے چند مہمانہ دا ذکر کیتا ہے۔ مٹھا کر کہ حضرت ابراہیم علیہ السلام دے کول مہمان آئے، پرونے آئے، اور آپ نے انہاں دی مہمان نوازی کیویں کی تھی؟ اس سارے واقعے دے تناظر دے اندر سانو مہمان نوازی دے کم از کم 5 تو 6 اصول سمجھ وچ آندے ہیں کہ جدو ساڑھے کل پرونا آئے، مہمان آئے، تو ادھی مہمان نوازی کیویں کرنی ہے؟ مہمان نوازی دے 5 اصول سانو قرآن پاک دی ان آیات وچوں مل دے۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو ساریانو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال پڑھنا ہے، ادب نال پڑھنا ہے، تے ساریاں پڑھنا ہے جناب محمد۔ اچھی آنکھو صلی اللہ علیہ وسلم۔ نا ہی بڑا میٹھا ہے، نا ہی بڑا پیارا ہے۔ اللہ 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 اللہ، سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ ادھر مال دیوں نو لوڑ نہیں، کس نعمت دی کوئی تھوڑ نہیں۔ زر مال تشایاں بھل ویندے، زر مال تشایاں بھل ویندے، ہو جو پیندا جام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، ہے وکھرا نام محمد دا۔ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازلن والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا حل اتاکا حدیث ضیف ابراہیم المکرمین، اذ دخلوا علیہ فقالوا سلاما، قال سلام قوم منکرون، فراغ الى اہلہ فجاء
سمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم اللہ کو اکبر اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی کیا سی توانو حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ نہیں سنایا جدو جناب ابراہیم دے کل مہمان آئے حضرت ابراہیم دے گھر پرونے آئے کدی تو اڈیال بھی آئے لیکن بولو بول دے ہی کوئی نہیں آؤندے پھر کی کر دے ہو پرونا آکے بوئے کے فون کرے ہاں جی چودھری جی میں آگیا میں آج تو اڈیال مہمان ہاں تے بندے جناب پچھلے کمرے جب بیٹھ کہندے نے او میں تے ملتان ہاں انج کر دیو پرونے آنا حضرت ابراہیم علیہ السلام نے کی کیتا سن لو ذرا فرمایا حلتا کا حدیث ضعیفی براہیم المکرمین سیدنا حضرت ابراہیم علیہ السلام کل مہمان آئے پرونے آئے تے مہمانہ نے آکے سب تو پہلا کیا اذ دخلوا علیہ فقالوا سلامات مہمان آئے تو نادن سب تو پہلے آکیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات دی وقار سانو پہلا سبق ملے آؤ جدو بھی کتے مہمان جائیے جدو بھی کتے پرونے بن کے جائیے تے ایمیں نہ کرے بڑھ جائیے ایمیں نہ گلے دے کر داخل ہو جائیے پہمیں او کارا اپنا ہی کیوں نہ ہووے پہمیں او کارا اپنے قریبیاں دائی کیوں نہ ہووے کسے بھی کار اندر بغیر اجازت نو جانا نہیں چاہی داؤ اے کئیاں بندیاں نو عادتے کرے بڑھ جانا پھر سین دے وچ کھلو کے کہنا سرپرائز میں سرپرائز دین واسطے تاں اطلاع نہیں دیتی حضرات دی وقار غلط طریقہ جدو بھی کسی گھر جانا ہے جان تو پہلا دروازے تے دستک دیو اور دروازے تے دستک دے کے نالا کو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ میرے پیغمبر دی عادت مبارکہ نبی پاک علیہ السلام جدو بھی کسی دے گھر مہمان بن کے جام دے پرونے بن کے جام دے میرے پیغمبر دروازے تے کھلو کر کے ترے دفعہ سلام کہم دے اگر جواب آندہ اجازت مل دیتے اندر جام دے نہیں تو اللہ دے پیغمبر واپس آ جام دے ایک دن نبی پاک علیہ السلام ہنج کر کے نکلے اپنے گھر بندے بھی جاؤں تے نبی پاک نو بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے دل وچ ارادہ فرمایا میں جانا ماں ابو بکر دے گھر دے اندر کچھ کھانا ماں جا کے جدو باہر نکلے تے جناب دے صدیق اکبر کے نظر آئے نبی پاک علیہ السلام فرماتے نے صدیق میں تے تیرے بالام دا پیاساں تے جناب دے صدیق کردہ نے محبوب میں تو آڈے بالام دا پیاساں نبی پاک فرماتے نے او تو ساڑے بال کی لینا دا پیاس ہے حضرت دے صدیق کردہ نے محبوب کو بڑی ڈاڈی لگی ہوئے سی میرا دل کیتا میں اپنی بیٹی عائشہ دے کول جاواں نبی پاک مسکرا کے فرماتے نے اے صدیق ممی تواڈے والے سے کردن لاندا پیاساں آؤ ہن رل کے چلیے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول نبی پاک علیہ السلام و جناب دے صدیق چل پہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ وال رستے جمدر جناب دے عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی مل پہ میرے پیغمبر علیہ السلام فرمام دینے عمر کدھر جام دے پیو حضرت مرد کر دینے محبوب میں تو آڈے بالام دا پیاساں پھوک بڑی ڈاڈی لگی ہوئی سیتاں کر کے نبی پاک میں مسکرا پہ تے جناب دے صدیق بھی مسکرا پہ تے نبی پاک فرمام دینے یار آؤنا ایک میرا بیلیو دا کھجوران دا باغ ہے وہ میں نو بار بار کھانے دی دعوت دندہ جو دے کل چلنے آؤ
اللہ اکبر اللہ تے نال میرے پیغمبر نے اپنے سجے ہاتھ اندر جناب صدیق دا ہاتھ لیا کھبے ہاتھ اندر جناب فاروق دا ہاتھ لیا اے جو گھٹ کے ہتھاں نو میرے پیغمبر نے پکڑیا آسمان ول منہ کر کے فرمایا ہا کذا نبعث یوم القیامہ اے صاحبین اے میرے صدیق و فاروق گھبران دی لوڑ کوئی نہیں جی میں دنیا تے دکھ کٹھے برداشت کرنے ہاں سکھ کٹھے برداشت کرنے ہاں کل قیامت والے دن اللہ حوض کوثر تے بھی سانو جی کٹھیاں فرما چھڑے گا کل حوض کوثر تے اور میں نو کتھے یاد آئے حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے کائنات کے لوگوں میں نے آپ کی زندگی کا مطالعہ کیا اور مجھے نبی پاک کی زندگی کا ایک موقع بھی ایسا نظر نہیں آیا کہ جب اللہ کے پیغمبر سفر پر ہو اور صدیق اپنے گھر میں آرام کر رہا ہو ایسا آپ کی پوری زندگی میں نہیں ہوا بلکہ سیرت مطہرہ سے یہ پتہ چلتا ہے اگر اللہ کے پیغمبر سفر پہ ہیں تو صدیق سفر پہ ہیں اگر اللہ کے پیغمبر حضر میں ہیں تو صدیق حضر میں ہیں اگر اللہ کے پیغمبر جہاد میں ہیں تو صدیق جہاد میں ہیں اگر اللہ کے پیغمبر مسجد نبوی میں ہیں تو صدیق مسجد نبوی میں ہیں اگر اللہ کے پیغمبر جناب مدینہ میں ہیں تو صدیق مدینہ میں ہیں اگر اللہ کے پیغمبر مکہ میں ہیں تو صدیق مکہ میں ہیں اگر اللہ کے پیغمبر غار میں ہیں تو صدیق غار میں ہے اگر اللہ کے پیغمبر مزار میں ہے صدیق بھی مزار میں ہے اور کل قیامت کا دن ہوگا اللہ کے پیغمبر حوض کوثر پہ ہوں گے صدیق وہاں بھی پیغمبر کے ساتھ ہوگا صدیق میرے نبی تو جدا ہو سکتا بولو جدا ہو سکتا اللہ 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 میں قربان جاواں صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ کٹھے رل کے پہنچو اپنے جناب نبی پاک اپنے مرید دے دروازے تے انہیں بیکھی ہیں اللہ دے پیغمبر تشریف لے کر کے آمدے پہ وہ دروازے دی بیک سیڈ دی اندر لے پاسے کھڑا ہو گیا دے نبی پاک دروازے دیکھ جا کے فرماتے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ انہیں اپنی بیوی نو پہلے سمجھایا ہویا انہیں آکھا اللہ دے نبی جو سلام کہن گے نا آپا جواب دینا ہے پر ہوڑی دینا ہے ایدہ فیدائیں ہوئے گا اللہ دے نبی بار بار سلام کہن گے بار بار ساڑھے گھر تے رحمتاں بسن گیاں بار بار ساڑھے گھر تے برکتاں آن گیاں نبی پاک نے سلام آکھیا او دے تو دی بیوی نے بالکل آہستہ جواب دیتا نبی پاک علیہ السلام نے دوبارہ سلام آکھیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ انہیں تو دی بیوی نے پھر آہستہ جواب دیتا نبی پاک نے تیسری دفعہ پھر فرمایا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تیسری دفعہ سلام آکھیا انہیں جواب دیتا تیوڑی دیتا میرے پیغمبر و آواز نائی اللہ دے پیغمبر واپس چل پہ وہ انتظار اندرے
نبی پاک دوبارہ سلام کہندے نے لیکن دوبارہ آواز نہ آئی انہیں دروازے تو ویکھیاں تے نبی پاک کھڑے نظر نہ آئے دروازہ کھولیاں تے دور اللہ دے پیغمبر جاندے نظر آئے انہیں جا کے نبی پاک علیہ السلام نو عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر میرے تے مقدر نو 4 چان لگ گئے جو تسی میرے گھر تشریف لے کر کے آئے رحمتاں تے برکتاں آ گئیاں میرے گھر دے اندر رونقاں آ گئیاں میرے گھر دے اندر تسی اج میرے گھروں آ کے ڈے سونے پرانے واپس کدھر جاندے پے ہو نبی پاک فرماندے نے بھائی میں 3 دفعہ تیرے دروازے تے کھلو کے سلام آکھیا اگو جواب نہیں آیا تے میں تاں واپس جاندا پیا حضرات ذی وقار کی پتہ لگا اذ دخلوا علیہ فقالوا سلاما جدو بھی مہمان آئے مہمانوں چاہیے دروازے دے گیا کہ سلام آکھے سلام کہہ کے تے پھر جناب اجازت لبے اجازت لب جاوے تے اندر داخل ہونا اجازت نہ لبے تے اندر جانا اندر نہیں جانا اے کئیاں پنڈاں دا بڑا ماحول ہے بوے کھلے نے دروازے چوڑ چپٹ کھلے نے جڑا مرضی آئی جاوے آ کے کرے پھر دروے او لو جی اے دا تے ساڈا تے کاری ہے کہ اے دا تے ساڈا ونڈیا ہی کچھ نہیں ہے گا اے تے جویں مرضی آندا پھر گھر اندر نا بھائی اے طریقہ درست نہیں اے طریقہ غلط ہے دروازے تے آؤ سلام کہو اجازت لبو اجازت ملے اندر جاؤ اجازت نہ ملے اندر نہ جاؤ حتیٰ کہ میرے پیغمبر کی تعلیم تو یہ ہے اگر اپنے گھر میں بھی جاؤ اپنے گھر میں بھی جا کر سلام کہو اور فرمایا اگر گھر خالی بھی ہو پھر بھی گھر کے اندر سلام کہہ دو اللہ کے محبوب پیغمبر اگر گھر خالی ہے اس میں سلام کہنے کا کیا فائدہ فرمایا سلام تم کہہ دو گے جواب اللہ کے فرشتے دے دیں گے لیکن جدو بھی کسی گھر جانا ہے سلام کہنا ہے اللہ دی توفیق عطا فرمائے اچھی آمین آکھو اللہ کو اکبر اللہ پہلا طریقہ پہلا آداب جدو بھی کسی گھر پرونا جانا ہے سلام کہہ کی اجازت لینی ہے نمبر 1 تے نمبر 2 کیے اذ دخلوا علیہ فقالوا سلاما قال سلامن قال سلامن انہا سلام کیا مہمانہ نے تے حضرت ابراہیم نے گو کیا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ کی پتہ لگا جدو مہمان آوے نا انہوں خمدہ پیشانی نل ملنا چاہیے وہ سلام پیشانی نال ملو سونے طریقے نال ملو سلام دا جواب دیو سونے طریقے دے نال جے تو کہے جی میری بڑی اچھی شان ہے میں بڑا بڑا بندہ ہاں میں ایم پی اے ہاں میں ایم این اے ہاں میں علامہ صاحب ہاں میں قاری صاحب ہاں میں حافظ صاحب ہاں میں انجی ملدا ہوں نا اوے تو حضرت ابراہیم تو بھی بڑا ہے تیری شان حضرت ابراہیم تو بھی اچھی ہے حضرت ابراہیم کون تھے اللہ کے خلیل تھے اللہ کے برگزیدہ پیغمبر تھے حضرت ابراہیم جد الانبیاء تھے جن کی پشت سے اللہ تعالیٰ نے کئی نبیوں کو پیدا کیا تھا ایڈا وڈا نبی ہے ایڈی اچھی شان والا نبی ہے جد الانبیاء پیغمبر ہے میرے نبی دا جدی امجد حضرت ابراہیم علیہ السلام تے خوش ہو کے سلام دا جواب دیتا ہے اے نہیں آکھا بھی میں بڑی وڈی شاید میں نا پتہ لگا جدو کو مہمان آ جائے وہ سلام کبے وہ سلام لبو اچھے طریقے نال انہوں بٹھاؤ انہوں بین وابتے جگہ دیو اور جناب خمدہ پیشانی نال مہمان نو ملنا چاہیے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں تے دوسری گل جناب تے ذی وقار اللہ دے قرآن پاک تو تیسرا مسئلہ کیڑا ثابت ہوندا پیا ہے فرمایا اذ دخلوا علیہ فقالوا سلاما قال سلام پہلے سلام
सलाम दा जवाब है गल सुन वाली जे पहले सलाम दा जवाब दिता ते पहले जवाब देने तो बाद अंदर फरमाया कौम मुनकरून मैं तुहानू जानदा नहीं तुसी कौन हो मैं तुहानू पहचानदा नहीं तुसी कौन हो यानी पहले सलाम दा जवाब दिता बाद अंदर उन्हां दा तारफ पुछया ए नहीं बाहरों निकल दे नाल कौन होए कित्थों आए होए आ की काम है तुहानू बेचारा मेहमान आखे भी खरे मैं किथे आके फस गया ना ना पहले सलाम दा जवाब दिता फिर पूछया कौम मुनकरून मैं तुहानू जानदा नहीं तुसी कौन हो मैं पहचानदा नहीं तुसी कौन हो हज़रत जी वकारे तीसरा मसला समझ अंदर आया जेड़ा भी आवे मेहमान आवे ओनू चाहिए आके अपना तारफ करवावे मैं फलां बंदा हूं मैं फलां जगह तो आया हूं मैं फलां काम दी गर्द नाल आया हूं मैं फलां जगह तो तुहाडे कोल आया हूं फलां बंदे ने मैनू तुहाडे कोल बुलाया है फलां बंदे ने मैनू तुहाडे कोल भेजिया है हर मेहमान नू चाहिए आके अपना मुकम्मल तारफ करवावे अल्लाह ते अगली गल समझ लो मेहमान नू चाहिए तारफ करवावे ते मेजबान नू चाहिए ओदा मुकम्मल तारफ लवे तारफ लैण तो बगैर उन्हू बिठाना नहीं तारफ लैण तो बगैर उन्हू अंदर वाड़ना नहीं तारफ लैण तो बाद उन्हू अपने घर नहीं दाखिल करना क्यों क्यों इस वास्ते कई बंदे आंदे मेहमान बन के ने जांदे डाकू बन के ने कई बंदे आंदे परौणे बन के ने जांदू जांदे चोर बन के ने कई बंदे आंदे मेहमान बन के ने ते जांदे कातल बन के ने ऐसे बेशुमार वाकयात सुनन अंदर आए ने मेहमान बन के घरे बन गए ते चोरी करके निकल गए पिछले दिनों के अंदर एक वाकया सुनन अंदर आया एक नाम दोपहर के टाइम माई आ गई दरवाजे ते दस्तक दी ते घरे जनाब दरवाजा एक बीबी ने खोलिया नीति ये मेरा दिल घबरान दिया बुरा हाल होने दिया मैनू बहन में जगह तो दे पखे के मैं गोलियां दवाई खानी है जनाब उन्हें बेचारी ने तरस खा के अंदर पखे ते बिठा दिता ते जनाब गोलियां ले पपदी है ते मेरे पानी तो लिया के दे थोड़ा जा मेरी तबीयत खराब है मैं गोलियां खावा ते जनाब गोलियां वाली पुड़ी खोली ते खोल के कहती आहा ये गोलियां विच कैप्सूल ही कोई नहीं हुण मैं अपने पुत्र नूं फोन करनी आ ते फोन कट के आदे पुत्र नूं फोन कीता ते कहंदी है ए पुड़ी दे विच कलियां गोलियां ही ने कैप्सूल ते है ही कोई नहीं की माना घरे बुढ़ियां ही ने बंदा करे है ही कोई नहीं घरे बीबियां ही बीबियां ने बंदा करे है ही कोई नहीं ते बस थोड़ी देर गुजरी फिर कैप्सूल भी आ गए थोड़ी देर गुजरी बंदे गन्ना लेके आ गए लुट के ले गए सारा कुछ की पता लगा आया मेहमान बन के आई बीबी मेहमान बन के गई डाकू बन के हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी सीरत तो पता लगा मेहमान दा मुकम्मल बायोडाटा लेना चाहिए कौम मुनकरून कौन जे किथों आए जे किस कम नाल आए जे किस गर्द नाल आए जे तानू भेजण वाला कौन है तानू कलाण वाला कौन है अल्लाह मुकम्मल बायोडाटा ले लिया मुकम्मल तारफ ले लिया जदों पता लग गया कि फलाना बंदा है फलां जगह तो आया पता लग गया हुण खोल दो दीवार ते बैठे को बिठा दो सोफे ते अल्लाह अकबर हुण अगे चलिए अल्लाह दा कुरान बयान करदा है काला सलामुन कौम मुनकरून के किए फरागा इला अहलिही हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने मेहमानां नूं बिठाया ते बिठा के फिर अपने घर चले गए अपने घर चले गए तो पता लगा जदों भी मेहमान आ जाना उन्हां नूं बैठक विच बिठा के ते फिर उन्हां दे कोल बैठना चाहिए लेकिन फौरन नहीं बैठना चाहिए तुसीं चले जाओ अपने घर अंदर उन्हां दे खाने दाने दा इंतजाम कर लो और बेचारे अपनी थकावट उतार लैन और मुंह हाथ धो लैन और लेट लैन थोड़ा जिहा आराम कर लैन रेस्ट कर लैन अल्लाह बाप दफे जो हुंदा है मेहमान जिहड़ा है मेजबान दी वजह तो चज नाल बहिंदा भी नहीं चज नाल लेटदा भी नहीं एहतरामन कोई हरकत इंजदी नहीं करदा कुरान दसदा फरागा इला अहलिही हजरत इब्राहिम ने मेहमानां नूं बिठाया ते बिठा के आप चले गए अपनी बीवी दे कोल ताकि मेहमान थोड़ी जी रेस्ट कर लैन थोड़ा जिहा आराम कर लैन वो थोड़ा जिहा सिसकाया
فرمایا ریسٹ کیتا آرام کیتا تے حضرت ابراہیم علیہ السلام دوبارہ آئے کی لے کے آئے فجا بعجل سمین سیدنا حضرت ابراہیم علیہ السلام انہاں مہمان واسطے پنیا ہویا بچڑا لے کے آ گئے حضرت ابراہیم نے پورا بچڑا کھو کے اگے رکھ دیتا مفسرین نے قرآن کریم کی اس آیت کی تفسیر میں بعض مفسرین نے لکھا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام بڑے مہمان نواز سن بڑے مہمان نواز سن بلکہ ایک مفسر نے تو تک لکھی ہے حضرت ابراہیم علیہ السلام بغیر مہمان تو کھانا ہی نہیں کھایا کرتے سن جناب ابراہیم علیہ السلام نے اپنی بیٹھک جدی بنائی سی وہ دے چارے پاسے جناب کھڑکیاں سن ادھر بھی گھر والے پاسے دی کھڑکی بند کر لینا تے بیٹھ جانا تے مہمان ویکھدے رہنا کوئی نہ لبنا تے کسے بھی بندے نو بلا لینا آپ آئی روٹی کھائیے آپ آئی کھانا کھائیے آپ ویر بیٹھ کے روٹی کھائیے انہوں نال بٹھا لینا تے کھانا کھلانا اللہ اکبر اللہ بلکہ حضرت امام ابن کثیر لکھ دینے ایک دن جناب ابراہیم علیہ السلام کھانا سامنے رکھ کے بیٹھے کوئی مہمان آیا ایک بڑھا جب بابا آیا تنو اپنے کول بلایا بابا جی آؤ روٹی کھائیے کھانا کھائیے انہوں اپنے کول بلا کے بٹھا لیا آؤ بابا جی کھانا شروع کریے اللہ دا نام لے کے انہیں آکھا کیڑا اللہ میں تے کدی اللہ دا نام کوئی نہیں لیا میں نے تے کوئی نہیں پتا اللہ دے نام لین دا تے جناب ابراہیم علیہ السلام غصے اندر آ گئے پر میں جا بابا چلا جا تینوں میرے اللہ دا نہیں پتا جڑا رب تینوں کھلاندا ہے او تینوں دے نام لین دا چل نکل جا او بابا ہج نکلیا ہے آسمان تو اللہ پاک نے وحیدہ نزول فرمایا ابراہیم دیکھے نا بابا کڈا بڈھا ہو گیا ساڈے کول روٹیاں کھاندا ساڈے نام دا بھی نہیں پتا لیکن ایک دن بھی اسی دی روٹی بند نہیں کی تھی آج جو تیرے کول آئی گیا کھانا کھان واسطے تے جو دے کولوں نہ نہیں لیا گیا تے تو روٹی تو اٹھا دیتا انہوں واپس بلایا کھانے تے بٹھایا کھانا کھلایا وہ کہتا ہے ابراہیم اگے تے میں نے اٹھا دیتا سی جن کیوں بٹھا دیتا ہے فرمایا اگے گل ہور سی ہن گل ہو رے اگے گل ہور سی ہن گل ہو رے ہن میرے رب نے آسمان تو وحی دے ذریعے مینوں آکھیا ہے اس بابے نو بلانا اس بڑھڑے نو بلانا انہوں اپنے کول بٹھا کے کھانا کھلانا اوے اللہ دے بندے ابراہیم میری گل سننا میرے خلیل کیا تینوں پتہ ہے اس گل دا بڑھا ہو گیا بابا ساڈے نام تو واقف نہیں اسی پھر بھی کھلاندے پیاں تے ایک دن کھلانا پہ گئی تے اپنے بوئے تو اٹھا دیتا تے بابا زارو قطار رون لگ پیا حضرت ابراہیم فرماتے نے بابا کیوں رو رہے ہیں فرماتے نے میں تاروندہ پیا او جس رب نو میں جاندا ہی نہیں او اینا میرے نال پیار کردا ہے جے میں جانن لگ جاواں تے کنا پیار کرے گا اللہ اکبر اللہ فوراً جناب ابراہیم علیہ السلام کول حضرت ابراہیم علیہ السلام کول اللہ دیاں حمداں سکھدا ہے اللہ دے نام لین دا طریقہ سکھدا ہے بابا حضرت دی وقار پتہ لگا حضرت ابراہیم علیہ السلام بڑے مہمان نواز سن فرمایا فجا بعجل سمین پنے آیا بچڑا لے کر حضرت ابراہیم آئے پورا بچڑا کو کے رکھ دیتا مہمانہ دے اگے تے ساڈا کی حال ہے اسی بوتل بھی دینے تے نکے جے گلاس دے اندر ایک تے خیر نال کپ ایڈا کندا ہے تے اتو کپ وچ چاہ بھی ادھا کپ ہوندا ہے تے اللہ جاندا چینی بھی کوئی نہیں وچ پائی ہوندی تے جناب ایویں چٹکی چینی دی کہندے نے جی شوگر دا دور چل رہا ہے اس واسطے چینی تھوڑی ہونی چاہیے طرح دے ڈرامے تے ہن گلاس بھی ایڈے نکل آئے نے او بندے دا بندا ہی کچھ نہیں کادی مہمان نوازی ہے کادا طریقہ ہے حضرت دی وقار نانا مہمان گھر آ جائے او دی کھل کے مہمان نوازی کرو او دی اچھے طریقے نال مہمان نوازی کرو او دی پوری محبت نال مہمان نوازی کرو اللہ اکبر اللہ
نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے محبوب پیغمبر دے کول پراؤنا آ گیا میرے پیغمبر دے کول مہمان آ گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ان دنوں 9 گھر سن 9 بیویاں میرے پیغمبر دیاں نبی پاک علیہ السلام نے 9 گھراں چوں پتہ کروایا اپنے لئی کھانا تے دور دی گل اے مہمان لئی بھی کھانا کوئی نہیں گھر دے اندر گھر ویلا میرے پیغمبر دا سبحان اللہ کر ویلا میرے پیغمبر دا ماشا صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماشا صدیقہ فرماندیاں نے ایک مہینہ گزر جاندا ساڈے چولہے دے وچ اگ نہ بڑھیا کر دے اسی کھجوراں کھا کے گزارا کر لیندے کلا پانی پی کے تے الحمدللہ پڑھ کے گزارا کر لیندے بیٹھیاں جی میریاں ماما بہنا بھی سن دیاں نہیں میریو ماں بہنوں ایک پیغام بلے دنال بن کے لے جاؤ اگر کسی وقت تیرے خواہاں دے گھر اندر کھانوں کچھ نہ لبے تے پھر بھی الحمدللہ کیا کر ڈیڑھ درجن آلو بخارے دی کھا کے الحمدللہ تے ہر کوئی پڑھ لیندہ ہے آمب جناب کھا کے روٹیاں تے باربیو کھا کے الحمدللہ تے ڈکار نال ہر کوئی پڑھ لیندہ ہے نہیں میری یہ بہنیں الحمدللہ دا لطف ہو تو ہمدہ ہے جدو سارا دن تیرا خامد بارو تھکیاں ٹوٹیاں ہے مزدوری لبے کوئی نہ انو کھانو تے کمانو لبے کچھ نہ تے شامنو ویلے آت تے ویلے جیب تیرا خامد کارا ہے ٹینکی بے چاٹا بھی نہ خوبے تے خامد نو بے کے تو گلا شکوا بھی نہ کرے استقبال کرے اپنے خامد دا سونے طریقے نال دور بشا کے چار پائی تے بٹھائیں اپنے خامد نو اور اندی تھکاوٹ اتارے تے پھر پانی پی کے آسمان والمو کر کے کہتے میں الحمدللہ نہیں میری یہ پہنے میں نو اللہ دی قسمیں اے الحمدللہ رب تیرے لئی شفا بھی بنا دے گا اے الحمدللہ رب تیرے لئی غذا بھی بنا دے گا یہ تیرا پیٹ نہ پھرے الحمدللہ نلتے پھر آکیں وہ تو رب الحمدللہ بھی غذا بنا چھڑ دے جدو بندہ رب دے معاملات اور جناب غربتاں تے شکوے نہیں کردہ اپنے خامد دے گلے تے شکوے نہیں کر دی میری بہن وہ تو اللہ تو الحمدللہ بچ بھی غذا پیدا کر دیندہ ہے اللہ اکبر اللہ 9 بیویاں میرے پیغمبر دیاں گھر بچ کھانو کھانا کوئی نہیں تے نبی پاک علیہ السلام سبحان اللہ میں قربان جاما گھر کی دائے کھرامینہ دے در یتیم دا گھر کی دائے پوری کائنات دے سالار آدم دا گھر کی دائے او کاروس سونے پیغمبر دائے سیر کرنا چاہوے تے جنت دی سیرے سواری کرنا چاہوے تے براق دی سواری ہے غلام دی لوڑ پوے رب جبریل نو غلام بنا چھڑ دائے یار دی لوڑ پوے تے رب صدیق جیا یار عطا کر چھڑ دائے ایڈا عظیم نبی ہے تے گھر وچ کھانو کچھ بھی نہیں گھر وچ کھانو کچھ بھی نہیں ایتھے زکاة کمیٹی دا ممبر ہی نہیں سنبھالیا جاتا ایتھے تے ڈیم ایڈے بڑے نے جڑے پردہ نہ ہی نہیں دے وہ سالار اعظم کا گھر ہے وہ پوری کائنات کا سالار اعظم ہے حال ہے کہ گھر کھانو اپنے جوگا بھی کھانا نہیں تے پرونے جوگا بھی کھانا اللہ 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 سلام اس پر سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا
جس کا بچھونا تھا، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے۔ اللہ اللہ اللہ، میرے نبی علیہ السلام نے فرمایا او میرے یارو پرونا آ گیا ہے تے میرے گھر وچ کچھ نہیں پرونے نو کھلان واسطے، ہے کو بندہ تواڈے وچوں جڑا اج مہمان دا کھانا کھلائے گا۔ ایک صحابی اٹھ کر کے کھڑے ہوئے، محبوب میں کھلاواں گا تواڈے مہمان نو کھانا، نال لے کر کے چلے گیا اپنے گھر اندر، اللہ کے بٹھایا مہمان نو، اپنی بیگم نو آکھیاں کرما والی ہے جلدی جلدی کھانا بنا کے کھانا لگا دے، بھوک مینوں بھی ڈاڈی لگی ہے تے نبی پاک دے پرونے نو بھی ڈاڈی لگی ہے۔ اگو بیگم مسکرا کے کہندی ہے او میرے سر دیاں سائیاں گھر وچ کھانا تے کو بندے دا ہے، کھانا بچیاں نے بھی کھانا ہے، کھانا میں بھی کھانا ہے، کھانا تسی بھی کھانا ہے تے کھانا نبی پاک دے پرونے نے بھی کھانا ہے، لیکن تسی گھبراؤ نہ، تسی پریشان ہوو نا، میں ہنے انتظام کر دینیاں۔ اینو بیوی کہندے نے، اے کالج دی پڑھی کوئی نہیں، اینو بیوی کہندے نے، اے سکول دی پڑھی کوئی نہیں، اینو بیوی کہندے نے، اینو اس یونیورسٹی جو پڑھی ہے جڑی یونیورسٹی دا پرنسپل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قربان جاوا سورب دی امداد تو، اور میریو ماں بہنوں اور میریو بیٹیوں تے میریو بہنوں، میں پیغام دینا چاہنا وا اور تانوں دینا چاہنا وا، تو اپنی بیٹی نو پڑھا لیا ہے، اینا پڑھا لیا ہے کہ تیری بیٹی بینک چلا سکتی ہے، اینا پڑھا لیا ہے کہ تیری بیٹی جناب ایپس چلا سکتی ہے، اینا پڑھا لیا ہے کہ تیری بیٹی کمپیوٹر چلا سکتی ہے، اینا پڑھا لیا ہے کہ تیری بیٹی کو فیکٹری چلا سکتی ہے۔ میں تیرے کولا پوچھنا کوئی اینا بھی پڑھایا ہی کہ تیری بیٹی گھر بھی چلا سکے، پھر کمپیوٹر تے چلائے جے گھر نہ چلائے پھر کیا فائدہ کمپیوٹر دا، موبائل چلائے جے گھر نہ چلائے پھر کیا فائدہ۔ وہ اینیاں کتاباں جتھے پڑھائیاں نے، وہ جتھے اینی بیالوجی تے ساریاں پڑھائیاں نے، اتھے کوئی ایک کتاب دے جدی بھی پڑھا جیسے کتاب چونو پتا چلے گھر چلان دے اصول کی نے، گھر کمیں چل دے نے، وہ کتاب کیا ہے؟ اس کتاب دا نام کتاب اللہ ہے، اس کتاب دا نام صحیح البخاری ہے، اس کتاب دا نام صحیح مسلم ہے، اس کتاب دا نام جامع ترمذی ہے، اس کتاب دا نام ابو داؤد ہے، اس کتاب دا نام مشکات المصابی ہے، اس کتاب دا نام مصنف ابن عبد الرزاق ہے، اس کتاب دا نام مسند احمد ابن حنبل ہے، اس کتاب دا نام حضرات تہذیب کار سنن ابی داؤد ہے۔ اے پڑھا کتاباں، ایک کتاباں تیری بیٹی پڑھے گی، تیری بیٹی نو پتا چلے گا کہ گھر کیویں چلائی جائے، کیونکہ ساری زندگی موبائل نہیں چلانے، ساری زندگی کمپیوٹر نہیں چلانے، گھر چلانے۔ آؤ اپنی بیٹیوں کو پڑھاؤ لکھاؤ سمجھاؤ کہ گھر کیسے چلتے ہیں۔ ادھر ویکھ جنہ گھر چلائے، اللہ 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 انہیں آکھیا گھر وچ کھانا ایک بندے دا، بچیاں بھی کھانا ہے، میں بھی کھانا ہے، تسی بھی کھانا ہے، تے نبی پاک دے مہمان نے بھی کھانا ہے، پر میرے سر دے تاج تسی پریشان ہونا۔ یہ آج کل دی کوئی ہوندی نا، انہیں کہنا ایک آیا لیٹ تے آمدہ ایک مولوی چکی لے آیا نال، میں تینوں رجاواں کہ تیرے مولوی نوں رجاواں، میں تا آ کنڈی لا کے سوندی پئیاں، توں جانے تے تیرا مولوی جانے، بڑا رہندا نہیں، میں نوکر لگیاں تاڑی، ہائے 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 قربان جاواں۔ انہیں آکھا کھانا ایک بندے دائے، بچیاں بھی کھانا ہے، میں بھی کھانا ہے، تسی بھی کھانا ہے، نبی پاک دے مہمان نے بھی کھانا ہے، پر تسی پریشان ہونا نہیں ہونا، میں انتظام کر لینیاں، میں انتظام کر لینیاں۔ ہن انتظام ہون لگے نا، ادھر ویکھو ہون انتظام ہون لگے نے، انتظام کی کیتا انہیں جناب رکھی ہنڈیا جناب چولے تے، اپنے بیٹیاں نو اپنے کول بٹھا لیا، یا اپنے بیٹیاں نو تھک
थपकियां दे रही है ते कहंदी है बेटियों सो जाओ खाना पकदा पिया है खाना पकदा पिया है ना। मां दी गोद विच थपकियां लै लै के बच्चे सो गए और जनाब अपने खामद नूं बुलाया और फरमांदियां ने खाना मैं दस्तरखान ते लगा देंगी ना ते खाना जदों लग जाएगा ना ते तुसी खाना शुरू करो ते मैं दिया दुरुस्त करम दे बहाने आके दिया बंद कर देंगी क्योंकि खाना ते एक बंदे दा है अगर तुसी खाओगे ते नबी पाक दा परौना भुखा रह जाएगा इस वास्ते तुसी नहीं खाना तुसी वेले ही हाथ चंगेर बल जाना है ते वेले ही मुंह बल लैके आना है ते एवें मुंह हिलाई जाना है ते मैं दीवा बंद कर देंगी मेहमान समझेगा खाना खांदे पए ने ते तुसी रज के जनाब नबी पाक दे परौने नूं खाना खिला देना है। उन्हें आख्या बिल्कुल ठीक है सुबहान अल्लाह यार अंदाजा ते कर उन्हां लोगां दा अंदाजा ते कर उन्हां दी मेहमान नवाजी दा। अज साडियां धीआं भैणां नूं इह पता है तुले दी जुत्ती लगाउणी है ते किवें लगाउणी है दुध पिलाण लग्या ओहदे कोल रुपया 50,000 कढाणा है ते किवें कढाणा है ओनू टुट्टी मंजी ते बिठाणा है ते किवें बिठाणा है ओनू टुट्टी चारपाई ते बिठा के ते फिर हा हा करके हस के किसी गरीब दा मजाक उड़ाना ते किवें उड़ाना है। ये तरकीबां ते सिखियां ने नी मेरी ये भैन कोई इंज दी तरकीब सिखी हो जिहदे नाल शवाला रब तेरे ते राजी हो जाए जिहदे नाल तेरा खामद तेरे ते राजी हो जाए। मैं कुर्बान जावां सौरभ दी तरतीब तो भुखे सुला दिते बच्चे भुखे सौ गए ने ते आप दी भुख दा फिकर कोई नहीं ते जनाब खाना दस्तरखान ते लगा दिता है ते जनाब दिया दुरुस्त करम दे बहाने आके दिया बुझा दिता है। हुण खामद बेला मुंह वाल हथ ले जा रही है ते एवें मुंह खलाई जा रही है नबी पाक दा परौना खाना खा रही है उन्हें रज के खाना खा लिया है रात गुजर गई है सुबह अल्लाह दे पैगंबर दे कोल हाज़र होए ने ते मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबी नूं दूरों वेख के मुस्कुराई जा रहे ने अर्ज करते ने महबूब सदके जावां अल्लाह तुहाडे मुखरे नूं इंज मुस्कुरांदियां रखे खैर होवे क्यों मुस्कुरांदे पै जे फरमाया मैं क्यों ना मुस्कुरावां मैं क्यों ना मुस्कुरावां जिहड़ा कम तू ते तेरी बीवी ने कल रात कीता है एती ओह अदावां ने जिहड़ियां अदावां वेख के अर्श ते बैठा रब भी मुस्कुरा पिया है। और मेरे पिया जदों तेरी बीवी इंज करके थपकियां दे के बच्चियां नूं सुला रही सी ना ते जदों तेरी बीवी दस्तरखान ते खाना ला के ते दिया बुझा रही सी ना ते जदों तो वेला मुंह वाल हाथ ले जा रही सी ना अल्लाह पाक तेरी बीवी ते तेरियां दावां ते कुरान बना रहा सी। फरमाया वायु उसिरूना अला अल्फुसिहिम वलौ कान बिहिम खसासा। महबूबा ओ बंदे किड्डे ही पीपे ने जिहड़ी अपने भुख मार के ते परौणियां दी भुख दा ख्याल करदे ने। महबूबा ओ औरतां किड्डियां बीबियां ने जिहड़ियां अपने बच्चियां नूं थपकियां दे के भुखा सुला देंदियां ने ते मेहमान नबी दे नूं खाना खिला देंदियां ने। हज़रात जी वकार इनू कहंदे ने मेहमान दी मेहमान नवाजी इनू कहंदे ने मेहमान दा ख्याल करना। जनाब सैयदना हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत मुतहरा चो पता चलिया फजाअती इजलिन समीर भुन्या पूरा बछड़ा भुन्या लिया के सामने रख दिता ते सामने रख के फरमाया फकर्रबहु इलैहिम काला अला ताकुलून। खाना सामने रख के फरमाया खाओ यार खाते क्यों नहीं जे पे मैं बछड़ा तुहाडे लई ले करके आंदा है। उन्हां खाने वाला हाथ तक नहीं बढ़ाया उन्हां खाने वाला अपना हाथ भी अगे नहीं कीता ते जदों उन्हां खाने वाला हाथ अगे नहीं कीता कुरान कहंदा हज़रत इब्राहिम अलैहिस्सलाम घबरा गए फअौजस मिनहुम खीफा थोड़ा जा डर महसूस कीता। मुफस्सिरीन फरमांदे ने दी बजाए है उस दौर दे अंदर जेड़ा घर लुटना हुंदा चोरां ने उस घर दा निमक नहीं सी खांदे चोर उस घर दा निमक नहीं सी खांदे चोर जिस घर नूं लुटना होवे और जिस झुग्गियां नूं लुटना होवे पता
لگا اس دور دے چور بھی انسان سن ہندے چور سن پر پھر بھی انسان سن ہندے ڈاکو سن پھر بھی انسان سن اج دے چور چور نہیں اج دے چور تے جانور نے اج دے ڈاکو ڈاکو نے کہ جڑے چگے بھی لٹ دے نے تے عزتاں بھی لٹ دے نے انہاں چ انسانیت نام دی شے کوئی نہیں فاوجس منہم خیفہ حضرت ابراہیم علیہ السلام تھوڑے جے گھبرا گئے جدوں گھبرائے تو بول پہ وہ کہندے نے گھبران دی لوڑ کوئی نہیں ابراہیم علیہ السلام جی اصل وچ گل اے بے اسی اتو تو بشراں وچوں وچ نوریاں اتو تو بشراں وچوں وچوں فرشتیاں پتہ لگا جڑا اتو بشر ہوے وچوں وچوں نور ہوے کھاندا تے او بھی کوئی نہیں تو تین گلاں سمجھ وچ آئیاں جڑا اتو بشر ہوے وچوں وچوں نور ہوے علم غیب اونوں بھی نہیں ہوندا اگر علم غیب دا پتہ ہوندا تے دیکھو نہ بیٹھے ہوئے نے نا اتو تو بشر نے وچو وچو نور نے ادھر بیٹھے نے تے دیوار دے پرلے پاسے بکرا دی باپے آؤندا ہے دیوار دے پرلے پاسے چھترا دی باپے آؤندا ہے نا روک بھی تے سکدے سن نا وہ ابراہیم تے پورا بچڑا دیبا کیتی جاندے نے آپاں تے کھانا کوئی نہیں انہاں نوں روکیا جائے کیوں دیبا کر دے پینے لیکن پتہ لگا جڑا اتو بشر ہوے وچو وچ نور ہوے دیوار دے پرلے پاسے کی ہوندا پیا نوں پتہ کوئی نہیں لگدا جے پتہ لگدا ہوندا تے کہہ دیندے ابراہیم جی کی پہ کر جو سی تے کھاندے کوئی نہیں انہاں کدوں آکھیا جدوں بچڑا ذبح ہو گیا کھال لتھ گئی گوشت بن گیا بھنیا گیا بروسٹ ہو گیا سامنے آ گیا انہاں نوں پھر پتہ لگا ساڈے لئی تے بچڑا پجا تیار ہو گیا ہے پھر کہندے نے نا ابراہیم جی اسی تے نہیں کھا سکدے کیونکہ اسی اتو تو بشراں وچوں وچوں اسی نور آں اس واسطے اسی کھا نہیں سکدے تے گھبراؤ نہ پریشان نہ ہو اسی تواڈے کول کی لینا آئے ہاں اللہ اللہ ففر فرماندے کین فاوجس منہم خیفہ قالوا لا تخف وبشروہ بغلام علیم اسی تواڈے کول تاں آئے ہاں خوشخبری دینا آئے ہاں ان قریب اللہ پاک تانوں ایک بڑا پیارا بیٹا عطا فرمائے گا اللہ پاک تانوں پتر دے گا اسی تو آڈے لئے خوشخبری لے کے آئے ہاں حضرات عزیز وقار کہتے چند اصول جو سیرت ابراہیمی سے ہمیں ملے مہمان نوازی کے حوالے سے تے دو چار حدیثاں بھی نال سن لو جدوں مہمان جڑا ہے نا نبی پاک نے فرمایا 3 دن تک مہمان نوازی ہے کنے دن تک بولو اے بھی تو نہیں نبی پرونا آ کے پھیٹی ہو جائے جاندہ نا ہی نہ لے اے بھی تے کوئی طریقہ نہیں نا کہ مہمان جائے کوئی نہ 3 دن مہمان نوازی ہے اس کے بعد اگر وہ کرے تو وہ صدقہ ہے لیکن مہمان نو چاہیے 3 دنوں تو بعد آپ دا رستہ پکڑے اور جائے اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ دوسری بات ہے بے کہ مہمان نو چاہیے جویں دا میزبان کھانا دے دے بے سامنے آ جائے انہوں چپ کر کے کھا لے دے چ نقص نہ نکالے ہاں اگر کوئی چیز وہ کھا نہیں سکتا دی طبیعت نہیں من دی انہوں نہ کھائے لیکن وہ دے وچ نقص نکالن دی ضرورت ہے چیز اے فلانی چیز انج کیوں ہو گیا نا نقص نہیں نکالنا کھانا تے کھاؤ نہیں کھانا پرا کر دیو نقص نہ نکالو کھانے دی اندر میرے نبی پاک علیہ السلام نے اپنی پوری زندگی دی اندر کدی بھی کسے کھانے بچوں نقص نہیں نکالیا اللہ اکبر اللہ میں قربان جاواں آخری جناب طریقہ ہے بے کہ جدو مہمان والوداع کرنا ہے مہمان جناب تے جنال الوداع کرنا ہے نبی پاک علیہ السلام نے ایک دعا سکھائی گئے فرمایا مہمان اچھے طریقے نال الوداع کرنا چاہیے دروازے تک نال جاؤ سلام لاؤ پھر انہوں دعا دیو استودع اللہ دینکا و امانتکا و خواتم عملکا میرا ویر میں تنو الوداع کردہ پیا اللہ پاک تیری موت بھی خاتمہ بالامام تے کر دے وے اللہ اکبر میں تنو آسن طریقے نال الوداع کردہ پیا حضرات دی وقار سمداد نال اچھے طریقے نال مہمان الوداع کرنا ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم هل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین اذ دخلوا علیہ فقالوا سلاما قال سلام قوم منکرون فراغ إلى أهله فجاء بعجل سمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم وآخر دعوانا أن الحمد لله